میں کہا جڑے قوم دے راز اگل کے باہر سٹن خفیہ راہ دے ایجنٹاں نال مری جا کے ملاقاتاں کرے، اے غداریاں جڑیاں نے ملکاں دے برباد کر دیندیاں۔ غدار کے لیے سزا جو ہے وہ معافی ہے ہی نہیں۔ 70 سال غداراں نال ایتھے معافی ہوئی، غداراں نو معافی نہ ہوئی ہوندی تے نہ بنگلہ دیش ٹوٹدا، نہ بلوچستان دے حالات خراب ہوندے، نہ جناب سرحداں تے بم مرسدے، نہ بازاراں وچ خودکش حملے ہوندے، نہ فوج تے حملے ہوندے، نہ پولیس تے حملے ہوندے، نہ مسجداں بم دھماکے ہوندے، نہ داتا صاحب بم دھماکے ہوندے، نہ بابا فرید بم دھماکے ہوندے، نہ عافیہ صدیقی کوئی ویچدا، نہ مسجداں دے سپیکر اتر دے، نہ جناب مرزائیاں نو کوئی بہن برا کہندا، نہ ممتاز قادری پھٹے لگدا، نہ 295 دا کسے نو درد ہوندا جے غداراں نو سزا دتی ہوندی۔ جڑے پاکستان وچ اللہ اکبر دی گونج برداشت نہ کر سکے، انہاں تو وڈا غدار کائنات وچ کون سی؟ اللہ اکبر دی گونج اٹھدی سی نا ہر طرفوں، سرگی دے ویلے جدوں ختم ہوندی اذاناں ہوندیاں سن پتہ لگدا سی بھئی ہر طرفوں اللہ اکبر۔ انہاں بند کر کے کون سے پاکستان کی بات کرتے ہو؟